سارے صحابہ وچوں سارے صحابہ وچوں سارے صحابہ وچوں اچیاں نواباں وچوں سارے صحابہ وچوں اچیاں نواباں وچوں عائشہ دے بابے دی سرداری سچی ہے اللہ اللہ کون صدیق منو تا گل میری ساری سچی ہے منو تا گل میری ساری سچی ہے ساری سچی ہے او گل ساری سچی ہے منو تا گل میری ساری سچی ہے اے اللہ اے جڑے تیرے تسبیح بیٹھے بیان کریں دے اے تیری تعریف پہ کریں دے یا اللہ تیرے کے تیری جنت دا سوال بیٹھے کریں دے اللہ دے حال راہوہا انہاں جنت رٹھیے لا واللہ لا راہوہا اللہ انہاں نے جنت نہیں رٹھی تیرے پیغمبر دی زبان تے یقین کر کے جنت دا ایمان رکھی بیٹھے تے جنت دا مطالبہ بیٹھے کریں دے اچھا فرشتے ہوئے دسو لردے کیڑی شائے کے بیٹھے منگ دے کیڑی شائے بیٹھے روندے کیڑی شائے کے بیٹھے تے کمب دے کیڑی شائے کے بیٹھے فکر کیڑی شائے دیانے فرشتے آدنیاں تعوذون من النار اللہ تیری بنائی ہوئی جہنم دی بھا کے لردے بیٹھے تے روندے بیٹھے تے چیخاں بیٹھے مرنے تے آدھے بیٹھے اللہ جہنم تو بچا جا